ادھر تے سلامی تے سیرا اگر واپس گھنن دا روح پکا ہے تے تلیا کرے تے لکھوائی وینے تے پرلے دے والا کرنے جو کورا کی ماری وینے جو اے دے کے 1500 دیتی وینے تے والا اگلے ہفتے میرے پتر دی شادی جیر لے آویں 15 یہ وال 2000 چاہ کے آویں اے 1500 نال ٹکرایا 1500 اتو جڑا 500 ہے اے مان دے چا تے فصل تے 45 کلو اے اتو 5 جیوے سود نے بھی مطلب ہاں جناب بنی آدھے پین میرے بیٹے دی شادی دے میں تو کو پہلے کہ میاں میں تو کو رب واسطے آدھا مفتوا ہے کشا ہی نہ دیوائے جرا سجن کشا نہ دے سی میں کو اوے پیارا رکھ سی جرا کروڑ دے سی او تے او برابر ہو سن میں منگدا نہیں مفتوا ہے مفت کھا کے چلے ونجائے تو والا اگر کوئی دے بھی گئے دے کو تحفہ گن سو والو دے وے نہ دساوے نہ لکھے نہ لکھواوے نہ کانج کو رکھ پاوے ول سمجھو یہ تحفہ ہے ول کل ہوں دے پتر دی شادی تے اسا ٹر گئے اسا کشا نہیں دیتی انہاں گلا نہ لڑکن انہاں ناسا نہ کھنڈن انہیں منہ دے اتنے نہ تھے میں تو والا سمجھو او جرا دے گیا وہ تحفہ ہے جے اسا نہ دے ہوں تے پیچھے پہلے تے اے جے گر جلی ہوندن وادن پہلے کھیسے کو ہاتھ مار کیا چاہیے کہ ٹکر نہ ونجا کھڑا پہلے لکھوا کیا دے دا پہ ایہوں جھیں کو پھرا بنا بنائی جیس کو نہیں جرا ٹکر کو پہلے آ کے جان لگاؤ اصل دن رولا پتہ ہے کیا ہے مخلوق روستے نہ پوسو بلا ہے کہا کہ ملازم نہ علاوی جی میں این ٹائم دیکھ لوں میں کو یقین ہے پیا ملازم حسین اور محمد کاظم نے جو بھی خرچہ کیتے ایک گھنن واسطے نہیں کیتا رب واسطے تقریباً ایمیل اے تا ہے نفلی کام اے نفلی جی میں اے نفلی کام مفت ہے نا ولیمہ ایندے کلو وعد دے جو وہ سننا دے او تا مفت ہونا چاہیے اسا ایوں جے کملے لوگ ہیں سارے کلو نفلی مفت ہیں تے سنت وکدی ودی ہے ولیمے والا ٹکر کیا ہے وکدا ودے ساری بے وقوفی ہے ایک تا جڑا رات دے جاگے دے دے گا پکنے وے اے روک دیو تے گلوکار نے کو آگو اپنے ویڑے مرو ایڈے مجرے والا بھونڈنی دے مذاق اڑ کے انہیں دا کرا دو چھٹی تے تاخ ما چوڑ رات والا ٹکر بچاؤ پہلے ونجو دیتے کلو تھی آؤ اڈو ولدی گھن آؤ ولا پیچھے ٹکر پکاؤ جو شب زفاف تھی کی ران پہ گھوٹ زال کٹھے تھی کہ پتہ لگ گیا جو جیڑے کم واسطے ٹکر پکاؤنا او سجایا تھی گیا تے کچھ اینچے بھی ہوندن رات کو دیکھا چڑھن 50 ولا تماشا انجا ولا سویرے 100 دیکھ پکیے ولا پیچھے ٹکر کھوا کے دیگر کو گئن برات گھن کے گئن زانک دے دے آئین کانک دے آؤن مرد نہ ٹائک دے دے رہے اڈو انہیں ڈولی کاری دیتی ہونڈا صاحب شریعت دا جڑا اعلان ہے نا ہر کئی واسے رحمت دا پیغام ہے پہلے اڈو ولدی گھنو دیتے گلو کتھائی ہوتا ہی سوئی اڑ گئی تا کتھائی لکھ پاڑ جو والا خالی نہ والا ہو پہلے اڈو تھی ہو ولا خرچہ کرو خرچہ ہی ہوئے تے رحمت دا چرچہ ہی یہ لوگ تاں واسطے خرچے کر دیں ڈھیر پیچھے مطلب ایسا پورے ہونے کرنے پیچھے والا کا پیچھا کھڑے اصل جی میں سارے کلو جمعراتی تے پرسیاں تے ورہینے تے کل خانیاں مفت نا ایک کام ہے مستحب اندے کلو سنت دا درجہ اتے تے ولیمہ دا ٹکر سنت ہے نبی پاک سرکار دا فرمان ہے کہ اولم ولو بشاتن کے شادی شدہ تو جڑا گھر والی نے رات گزار چکے ہوں صحابی کو نبی صلی اللہ علیہ وسلم اوے خوشی دا ٹکر کھوا تیرا پرنا تھی کہ سال راتوں کی طرح گھر آ گئے نبی صلی اللہ علیہ وسلم ہن ون کی بکری شکری کو کوئی ولیمہ بنا تے جڑا کم صحیح آ کے سنت ہے تے سنت دے اندر فیس نہیں ہونی چاہیے میری وسطی کو بھی مسئلے کو سمجھان کی ضرورت ہے میری قوم کو بھی لوڑ ہے مطلب سمجھو جو اڈے مسئلہ حال تھی کہ ان فقط جلال آباد رہا ہے پہلے بیٹھا تھا جڑا دین کو سمجھی پہ مبارک ہوئے جڑا عمل کی تھی پہ لکھ سلام ہوئے جے کو سمجھ نہیں آیا جے عمل نہیں کیتا اوندا کو سورے اصا فقیر ہو کے آلے ہے گال کو سمجھے نا ان شادی دوتے آخری گال دے سامنے اجازت شادی دوتے اگر دے کھین ضروری تھی اگرے نہ دے ہوتے پیچھے آندے نہیں جے کھاٹ دے ہوتے روس ویندن واد دے ہوتے والا خوش تھینن اے وال سمجھو نیندر بھی ہے تنال واد گھٹ شرطے نال ہے لکھ لکھا نال ہے برابر نال ٹکرایا برابر سمجھو قرض آ گیا اتو جڑا دے دا پہیو سود ہے 1000 دے آیا ہمیں تے پرلا ان 1000 دیتے دے سمجھو تیرا لانا تے قرضہ واپس والا ہے جے دے 1000 ہیں تو کو دے میاں 1500 کر جو مہنگائی دے گھیو دے کتھائی گوشت دیکھ ہوں چلے اسا آیا سے انہیں گوشت وڈا 1000 روپے کلو آئی تو ہون کیا کرے 1400-1500 روپے کلو لہذا ہون تو 400-500 ودھا کوئی اپنے مطلب قبر کو حاتم دے دی قبر کو لات مار وہ 1000 نال 1000 ٹکرائے وہ تو 500 سود ہے بہتر ہے کہ سسٹم چھوڑ دو پہلے میں کو چاہیے تھے میرے خاندان کو ول آپ کو نہ سلامی نہ سیرا ایک تک کیا تھی بندہ خرچے گھٹ کرے سی خرچے کیا کرے سی اے رات والا جاگے دے ٹکری مکوے سی تے نال تڑا تماشا روکوے سی تے ہا بارابا تے
یہ چیزاں مک ویسن نال جرا ٹکرو سی نا ولیمے دا ول او امیری کھوسی تے غریبی یہ تے غریب شدہ ڈار کلو آندا کہیں نہیں اب یہ 7 ڈشا پکائی کرے تے تا چیل آندی ہے 7000 دی یہ کون ونجے آخری گال تے اجازت حدیث ہے شر الطعام طعام الولیمہ نبی صلی اللہ فرمان دے سے دے گندی تو گندی شادی گندے تو گندا ولیمہ اون بندے دی شادی دا ولیمہ ہے جتھا مالدار ماوین نہ غریب ڈار کلو آوین شر الطعام طعام الولیمہ گندے تو گندا ٹکر اون شادی دا ہے جتھا مالدار ماوین نہ تے غریب دار کلو غریب غریبوں کو چھوڑ دیا جائے تو مالداروں کو بلایا جائے وہ شادی بیکار ہے وہ ٹکر ہی بیکار ہے اتھا ہی ایک آخری روپئی سرے کی پٹی دے شاعرہ کے گئی پننی پہنچ ولیمے تے گئی پننی پہنچ ولیمے تے ایک پردے گھر دی شادی ہے چونج 7 ون کا پیا چلدا پئی کھاندی خلق خدا دی ہے میرے بال بے ہوشن بھک کو لوں شاید جھوٹی دے او رو آدھی ہے او کو فرحات لکمہ نہیں ملیا باویں بعد کتیاں کا دی ہے